جتھے مولوی دے اگے رکھیں دا نا جیسا ہویا کوئی حق پرست تے وہ آکھے گا گلا صحیح کر گیا تے جے ہویا آدیاں کیتیاں تے پردے پاون والا نام مراد تے قوم دا ایمان دین دا بیڑا غرق کرن والا تے انشاءاللہ العزیز دی رکھ دی مر جائے گی لیکن جواب نہیں دے سکے جا فقیر چیلنج پہ کر دے جو گل بیان کراں اس دے وچ ایک گل غلط ثابت کر دے میں آدھا خون معاف کر دیا لیکن میں آکھاں گا انہاں ظالماں نوں بغیر تو نبی دے دین دا انتے مذاق نہ بناؤ امت دین نوں ترسدی رہے تے تساں دین نبی دا نہ خدا دی قسم ہے حالے سانوں رب سونے طاقت دتی ہے زبان والی جیسے دن رب سونا سانو ہتھیار والی ہاتھ والی طاقت جہاد والی عطا چا فرماوے حکومت اسلام والی عطا چا فرماوے جے کتے نوں بچ کے مار دے جڑا نبی دی امت دا اے عزت لٹن دے اوتے لگے ہوئے یہ تے تو سنے گا تینوں پتہ لگے گا اج تیری میری بربادی دا سبب کی ہے رب فرماوندا ہے مومن کامیاب ہے تے اساں سارے جہان دا دلیل تے گندے تے بے خیر بنے پئے ہاں کی رولا ہے اے تینوں اگے جس نے قرآن پڑھ کے کھولاں گا تے تیرے سامنے آوے گی فرمایا والذین هم عن اللغو معرضون فضول تے نکمیاں شیاں تو بچن والے ہون گے منہ پھیرن والے ہون گے والذین هم للزکات فاعلون زکات ادا کرن والے ہون گے اگلی شاید جتھے میں بیان کرنا والذین هم لفروجہم حافظون فرمایا کہ وہ لوگ آدھی شرمگاہ نو بچاون والے ہون گے بندہ ہوے گا تے تاں آدھی شرمگاہ بچاوے گا بڈھی ہوے گی تاں آدھی عزت بچاوے گی شرمگاہ دی حفاظت کرن والے ہون گے الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فانہم غیر ملومین فرمایا انہاں آدھی خواہش یہ پوری کرنی ہوے گی انہاں مرداں نے آدیاں حلال دیاں بیویاں نال کرن آدیاں لونڈیاں نال آدیاں لونڈیاں او پچھلے دور وچ اج نہیں ہوندیاں اگے ہوندیاں سن انہاں لونڈیاں نال آدی حلال دے طریقے نال شہوت پوری کرن گے حرام دے طریقے نال نہیں کرن گے تے جے حلال دے طریقے نال آدی شہوت نو پورا کرن تے انہاں تے ملامت نہیں ایک نبی دا صحابی انہیں قسم چوک لئی ہو سکیا خبردار آج تو بعد نہ میں شادی کرنی نہ میں جناب عالی کوئی دنیا داری دا کام کرنا صرف سارا کچھ چھڈ کے میں نبی رب سونے دی عبادت واسطے بیٹھ جاواں نبی پاک دے کولے تشریف لے آئے فرمایا میں ساریاں دے نالوں زیادہ رب کو ڈرن والا ہاں رب دے آکھے لگن والا ہاں میں تے شادی بھی کیتی آدھی خواہش جائز تھان تے پورا بھی کیتا تو کو میں تو بہت ڈرن والا تے نہیں ہے جڑا شادی چھڈی کھڑا توجہ رب سونے فرمایا ہوا دی شرمگاواں نو بچاون والے ہون گے لیکن جے ضرورت پوری کرنی ہوے تے حلال والی بیوی تے آدھی لونڈی دے نال کرن گے اگو فرمایا والذین هم لاماناتهم عهد والذین هم لاماناتهم وعهدهم راعون فرمایا وہ لوگ امانتاں تے وعدے پورے کرن والے ہون گے والذین هم علی صلاتهم صلواتهم یحافظون فرمایا وہی لوگ نے جڑے نماز دی بھی حفاظت کرن والے ہون گے توجہ نہیں کیتی اور دریا والے نو چھڈو رب دے دار والے نال گل کرو اے توجہ اچھی آکھو سبحان اللہ کوئی توجہ ادھر آدھے نہ جاوے میں یقین جانو میرا سر انج پھٹدا پیا ہے بس اللہ تعالی دی رحمت نال بولدا پیا توجہ ایتھے ہن گلاں اللہ تبارک و تعالی نے انہیں نشانیاں دسن تو بعد فرمایا اولئک هم الوارثون اوہی تا وارث آ سونیا کادے وارث فرمایا الذین یرثون الفردوس هم فیہا خالدون
فرمایا وہ لوگ وارث ہیں فردوس دے جنت دے وارث ہیں ہم فیہا خالدون او دے وچ ہمیشہ ہمیشہ لئی رہن گے. کون وارث جنت دے؟ کون؟ ایمان والے، نماز چاجری کرن والے، لغو تو بچن والے، فضول تو بچن والے. ہر آیت خدا دی قسم 4 گھنٹے دا موضوع بیان کر سکتا میں. ایمان والے دے کامیابی دے اوتے میں موضوع لا چکا. نماز دے خشوع دے اوتے لگ سکتے ہیں توجہ، لیکن نشانیاں دوبارہ میں تانوں دس دینا. جنت دا وارث کیڑا ہوے گا؟ ایمان لیاون والا. گنو ایمان لیاون والا، نماز چاجری کرن والا، لغو تو بچن والا. لغو کینو کہندے نے؟ توجہ تیسری نشانی ہے فضول نکمی، جدے وچ مسلمان دا ویلا بھی برباد ہوے، پیسہ بھی برباد ہوے، لیکن دین تے آخرت دا دنیا دا فائدہ کوئی نہ ہوے. دین دنیا آخرت دا کوئی فائدہ نہ ہوے، وقت بھی برباد ہوے، پیسہ بھی برباد ہوے. اونوں آندے نے فضول. مثال دے طور تے خودو کھونڈی کھیڈن والے او پیسے بھردے نے کہ نہیں خودو کھونڈی تے خرید کے لے اوندے نے. اونوں کھیڈن واسطے انہاں دا وقت بھی برباد ہوندا ہے. انہاں دے خودو کھونڈی کھیڈن نال کوئی دین نو فائدہ، انہاں دی حلال دی روزی نو کوئی فائدہ، آخرت میں کوئی فائدہ نہیں. جو کوئی ہے تو انہوں نے آکھو، کیونکہ مولوی جڑے نے وہ بڑیاں بڑیاں فضیلتاں بیان کرتے ہیں، خود بھی کھیڈتے ہیں. میں انہوں مولویاں کو آکھاں گا بھی کوئی کرکٹ خودو کھنڈی دی بھی جڑا ہے وہ فضیلت بیان کرو. بھی انگلینڈ والے انگریزاں دا قومی کھیل ہے، لہذا اس قومی کھیل دی فضیلت بیان کرو تے قوم نو آکھو بھی تاں کھیڈ دے پے تساں بھی کھیڈو. توجہ نہیں فرمائی. پتہ لگیا ہے نکما کام. خودو کھنڈی ہوے، ہاکی ہوے، جو مرضی کھیڈاں شیڈاں ہون، میرے پاک رسول نے فرمایا کل لہو حرام. اعلی حضرت فتاوی رضویہ شریف جلد نمبر 23. ایک حوالہ خدا دی قسم لوہے توڑ ہوے گا. اعلی حضرت سرکار نے سب تو پہلو باب ہی قائم کیتا ہے. آپ سرکار فرماؤندے نے نبی پاک سرکار دی شریعت دے وچ صرف 3 کھیڈاں جائز نے. او کیڑیاں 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 کیڑیاں؟ توجہ کھیڈاں ہیں نہیں. جہاد دی تیاری واسطے تیر بازی، نیزے بازی، گھوڑ سواری، جہاد دی تیاری واسطے اے ساریاں چیزاں اے جیڑیاں بھی کھیڈن گے، یعنی آپس وچ جویں آپاں آکھ لیندے ہاں بے ورزش پہ کردے ایکسرسائز یا پریکٹس آکھ لیندے ہو، اے پہ کردے. فرمایا جہاد دی تیاری واسطے جڑیاں جڑیاں چیزاں دا مثال دے طور تے کوئی ڈبکیاں لا تے وال سیکھے، کوئی کچھ کرے کوئی کچھ کرے، اے سارے کھیل نہیں، اے جہاد دی تیاری ہے. تے جڑی جہاد دی تیاری جہاد اسلام وچ فرض ہے تے اس فرض نو پورا کرن واسطے جویں نماز پڑھنی فرض ہے تے نماز نو پڑھن واسطے بندے نو ہر جتن کرنا چاہیے ہے. اسی طرح جہاد مسلماناں دے فرض ہے تے جہاد کرن واسطے ہر جتن کرنا چاہیے. فرمایا اس تو علاوہ ایک کھیڑ اور، او کیڑی ہے؟ فرمایا بندہ آدھے گھر وچ آدھی بیوی دے نال ہاسا مذاق کرے. ہاسا مذاق کیوں؟ تاکہ میاں بیوی وچ پیار ودے. پہلا فائدہ کی ہونا ہے؟ نبی سونے نے جڑا دسیا، فرمایا میری امت ودے گی، امت ودے گی تے جڑے محکمہ بابود آبادی والے دے ٹیکے استعمال کر لینے وہ امت روکن تے لگے نے، امت روکن تے لگے نے. تے آپ ہی خیال کر لو، خود ہی اپنی اداؤں پہ کرے غور. ہم عرض کریں گے تو شکایت ہوگی. کیڑے کم لگ پائے جے مکالے مارن. نبی فرماؤندے نے میری امت وداو. اے نا مراد محکمہ بابود آبادی والے ٹیکے لائے تے پھر دے چابی والے ٹیکے لا کے تے نبی دی امت نو روکی کھڑے نہیں. مان نال دسیا جے نبی دے دشمن ہوئے کہ سجن ہوئے. او نبی دی امت ودے تے نبی دے یار ودے، غلام ودے. تے جے نبی دی امت ودن تو روک دتی جاوے
تے غلاماں نے یعنی جمنا بند ہو جانا. توجہ توجہ. لیکن ادھر ویکھ مینوں ایک نکی جی گل وچوں سمجھ آوندی ہے. سونے دی امت تے آخر ودی پئی ہے, انہیں وجدیا رہنا ہے. رب رسول دے کماں نوں روک کوئی نہیں سکدا. لیکن ادھر ویکھ او جڑے چابی والے ٹیکیاں تے لگ گئے نہیں, لگدا انج ہی ہے اے نبی دی امت دے وچ رہ ہی نہیں, یا لائق نہیں رہ گئے, نبی دے امتی بنن دے لائق نہیں رہ گئے. جڑا بیڑا غرق کیتی جاندے. بسم اللہ. ایتھے قبلہ اوتے تشریف لے آؤ. ایتھے آ جا ذوق نال بولو سبحان اللہ. گل دی کوئی سمجھ آندی پئی ہے؟ فرمایا آدی بیوی دے نال ہاسا مذاق کرنا تاکہ طبیعت لالچ لگے, ایک دوسرے نال محبت ہو. تے دوسرا فائدہ میرے موضوع دے مطابق او فائدہ کیڑا ہے؟ نبی سونا جان دے سن آخر بندے نے آدھی حاجت پوری کرنی ہوندی ہے. آخر بندہ شہوانی ہے, نفسانی ہے, تے جے آدھی بیوی نال ہی کھیڈے لگا رہے گا اودی خواہش چنگی تھاں تے پوری ہوندی رہنی ہے, حرام دے نیڑے نہیں جاوے. انشاءاللہ العزیز ایڈا کامل موضوع پہلو تساں نہیں سناؤ جڑا میں جناب دے سامنے پیش پیا کرنا. توجہ. والذین هم عن اللغو معرضون, او لغو تو بچن والے نے, فضول چیزاں تو بچن والے نے. ادھر ویکھ سجنا جتنیاں کھیڈاں نے اے ساریاں شیطانی یہود کافراں دیاں کڈیاں نے. مسلمان دی کوئی کھیڈ کوتب القتل والقتال علینا, کوتب القتل والقتال علینا والمحصنات جر الطیور. مسلماناں دی ایہی کھیڈ. حضرت حسان بن ثابت صحابی رسول دے پتر حضرت عبد الرحمن فرماؤندے نے, فرمایا ساڈے مرداں تے رب مارنا تے مرنا فرض کیتا ہے, یعنی جہاد فرض کیتا ہے, تے ساڈیاں بیبییاں تے پردہ فرض. لہذا ساریاں کھیڈاں شیطانی نے. او جہاد دی تیاری تے نبی دی امت وداونا, اے دو کھیڈاں رحمانی نے اور رب دی دتیاں نے. فرمایا والذین هم للزکات فاعلون, او لوگ زکات دیون گے. زکات اج قوم نوں پتہ ہی کوئی نہیں زکات کی شے ہوندی. مولوی ڈیڑھ بھرن واسطے 50,000 لے لیندا, لیکن انہوں یہ کدے نہیں پوچھیا سو مرے تیرا مال پا کے کہ نہ پا کے. پاک کدوں ہوندا ہے مال؟ سال جڑا مال پیا رہے, سال تو بعد ہر 100 وچوں 2.5 روپے یہ دیونا او دے ذمے لازم ہو جاندا ہے. زکات فرض ہو جاندی ہے پیسے وچوں. ہر ایک شے دا وکھرا نصاب ہے. جی یہ بیان کراں اے تے کافی وقت گزر جاوے گا. توجہ. پیسے دا نصاب وکھرا, سونے دا نصاب وکھرا, چاندی دا نصاب وکھرا, ڈنگراں دا حساب وکھرا, گھوڑیاں دا حساب, بکریاں دا حساب, اونٹاں دا حساب, مجھا گاواں دا حساب, ہر ایک شے دا حساب وکھرا ہوندا ہے. اے جڑی وائی بیج دے جے, فصل گڑ دے جے, اس فصل دے وچوں اے جڑیاں اپنیاں زمیناں جنہاں وچ پانی آپ لائیے, محنت آپ کریے, 20 منا تو 1 من, 20 منا وچوں 1 من یعنی 19-13 حلال ہے. 20 من رب دے نام تے زکات دے چھڈ. 19-13 تے تاں حلال تے جائز تے تیرے پاک ہوئے نے. تے جے 20 نپ گیا ہے, 20 حصہ نپ گیا ہے, تے فرمایا ہون تیرا ہی پلیت, تیرا پاک نہیں ہویا, ہوں مال پلیت, کنک پلیت, دھائی پلیت, ہر شے پلیت. تے جسے کھاوے گا اوہ پلیت, تے وچوں نے کی بننا ہے؟ پلیت ہی پلیت. ایتھے ہن میں ایتھے گل چھیڑ لواں تے او وی لمبی, لیکن میں جڑا موضوع سوچ کے آیا میں وہ ضرور سناونا ہے انشاءاللہ العزیز. کیوں جو میں اون دے تابوت تے کہڑا ضرور ٹھوکنا ہے اللہ تعالی دی رحمت دے نال. جیڑا آکھدا ہے
جیڑا آخدا ہے کچھ حرج نہیں ہوتا عورت گھر سے نکل جائے تو انشاءاللہ العزیز وہ دے تابوت وچ میں کہڑا ضرور ٹھوک کے جانے توجہ زکات دیون نال اور جیڑیاں فصلاں نوں پانی اللہ دی بارش نال لگے انہاں زمیناں دی فصل 10 منا وچوں 9 من او دے تے حلال جائز تا ہوندے نے پاک تا ہوندے نے جدوں رب دے نام تے 10واں من دے خیر فرمایا ہن اگوں موضوع شروع ہو رہا ہے والذین هم لفروجہم حافظون اور او لوگ کامیاب نے جڑے آدیاں شرمگاہاں بچاؤندے آدیاں شرمگاہاں بچاندے نے توجہ ہن موضوع شروع کرن لگیا پچھلیاں گلاں تواڈے واسطے ایویں سمجھو جویں جھونگا سی ہن موضوع والیاں گلاں سناونیاں نے ادھر رب سونا فرماوندا ہے او آدیاں شرمگاہاں بچاؤندے نے او یار رب سونیا سانو بنایا ہے تو تے تینوں پتہ ہے ساڈی شرمگاہ کیویں بچے گی اساں تے تیرے دین تو بغیر جاہل مطلق ہے تیری تعلیمات تو بغیر جاہل مطلق ہے تو دس اے بچی کی توجہ نہیں ہے کہ کوئی نہ ایدے ذوق نال سن دے رہو انشاءاللہ العزیز جناب نو چسکا نہ آوے تو میری تقریر مینوں واپس کر دیا جائے ہن توجہ رب تعالی نے آدھے قرآن دے وچ جڑا میرے سامنے موجود پیا ان دے وچ مسلمان دی شرمگاہ عورت ہوے یا مرد ہوے او دی شرمگاہ بچاون دے طریقے اصول تے قانون وضع فرمائے نے سب تو پہلو ہن میں جناب نو پہلا طریقہ سنانا تے او بھی قرآن پاک دے وچوں کڈ کے سنانا اونچی طرح ذوق نال بولو سبحان اللہ رب تعالی جل مجدہ الکریم مولا نے ارشاد فرمایا اے میرے سامنے سورہ نور آیت نمبر 30 مکی تے 31 شروع پئی ہوندی فرمایا وقل للمؤمنات يغضضن من ابصارهن ويحفظن فروجهن ولا يبدين زينتهن إلا ما ظهر منها وليضربن بخمرهن على جيوبهن ولا يبدين زينتهن إلا لبعولتهن أو آبائهن أو آباء بعولتهن أو أبنائهن أو أبناء بعولتهن أو أخوانهن أو بني أخوانهن أو بني أخواتهن أو نسائهن أو ما ملكت أيمانهن بالتابعين غير أولي الإربات من الرجال أو الطفل الذين لم يظهروا على عورات النساء ولا يضربن بأرجلهن ليعلم ما يخفين من زينتهن وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. رب تعالی جل مجدہ الکریم نے عورتاں واسطے حکم فرمایا عورتاں واسطے سونے نبی پاک سرکار نے فرمایا سونیا ادھر ویکھ اس آیت تو پہلو آیت نمبر 30 دے آخر وچ پہلو مرداں نوں حکم فرمایا ہے وَقُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ إِنَّ اللَّهَ خَيْرٌ خَبِيرٌ بِمَا يَصْنَعُونَ. فرمایا ہے پاک محبوب مومن مرداں نوں فرما دو آدیاں نگاہاں لکا کے رکھ جھکا کے رکھنا آدیاں نگاہاں جھکا کے رکھن لکا دا لفظ غلط بولے جھکا کے رکھن نگاہاں نیواں کر کے رکھن جھکا کے رکھن وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ آدیاں شرمگاہاں بچا کے رکھن ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا يَصْنَعُونَ. فرمایا اے انہاں لوکاں واسطے بڑا پاکیزہ کام ہے بے شک اللہ تبارک و تعالی سارے کماں تو خوب خبردار ہے سارے تو جاندا ہے خبر رکھن والا ہے سارے کماں نوں جاندا ہے رب سبحانہ. توجہ پہلو مرداں نوں حکم فرمایا ہے آیت نمبر 30 سورہ نور وچ تے 31 وچ عورتاں نوں فرمایا ہے ایمان نال دسیا جی بڈیاں نوں پیچھے کیوں آکھیا تے بندیاں نوں پہلو کیوں آکھیا بندیاں نوں پہلو کیوں آکھیا اس واسطے الرجال قوامون علی النساء
تکڑے نے عورتاں کمزور نے متا بھیڑیے بن کے عزت لٹنیاں شروع کر دے رب پہلو مرداں نوں رسا پایا ہے پچھوں بیویاں نوں حکم فرمایا کیونکہ مرد غیرت والا ہوے عورت آپ ہی غیرت والی تے جے مرد بے غیرت ہوے تے عورت بڑھاپے ہی فرمایا نگاہ جھکا کے رکھیا جی میرے سامنے تفسیر موجود ہے ابن کثیر بھی پئی ہے تبیان القرآن بھی تفسیر مدنی بھی پئی پہلا اصول نگاہ لکار جھکا کے رکھیا جائے نگاہ نال نگاہ چوک کے نہ رکھیا جائے کیوں جو جھکیاں ہون گیا آخر لوڑ نال ضرورت دے نال بیبیاں بامرا مجبوری جے گھروں باہر نکلیں کسے تھان تے جے امر مجبوری نکلیں تے انہاں مرداں دیاں نگاہاں جھکیاں ہون جے کدھر اٹھ کے پے بھی جاوے غلطی نال نظر پے جاوے راہ ویکھ دے تے فوراً مرداں نوں خیال آوے ساڈے رب نے نگاہ نہیں کرن دا حکم دتا دل وچ ڈر آوے تے جدوں ڈر آوے گا اے آپ ہی نگاہاں تھلے کر لوے گا جڑا نگاہاں تھلے جھکا کے ٹر جاوے اونے کسے دی عزت کی لٹنی میرے نعرے نہ لاؤ اللہ رسول دے نعرے لاؤ بزرگاں دے لاؤ ذوق نال بولو سبحان اللہ توجہ نال ہی رب سونے نے عورتاں نوں حکم فرمایا اے عورتوں خبردار تساں وی نگاہاں جھکا کے رکھیا جے اے نہ ہوے مرد غیرت والے بن جان لیکن تساں آگاں پیچھے ویکھدیاں آدیاں غیرتاں برباد کر لو نا کیونکہ نگاہ دا فتنہ بڑا ظالم ہوتا ہے رب سونے فرمایا ولا تقربوا الزنا انه كان فاحشا زنا دے قریب نہ جاؤ امام ابن کثیر قاضی ثناء اللہ پانی پتی اور علاوہ محدثین دے حوالے نال گل پہ کرنا مفسرین دے حوالے نال گل پہ کرنا آپ فرماؤندے نے زنا دا نیڑا کی ہے قرب کی ہے زنا دا قرب کی ہے زنا دا قرب غیر محرم عورت دا مرد نو ویکھنا تے مرد دا عورت نو ویکھنا یہ زنا دا نیڑا ہے جدوں اکھاں چکھاں پین گیاں بیڑا غرق آپ ہی ہو جانا ہے رب جل مجدول کریم مولا نے تاں کر کے مٹھی بند کر چھڑیا ہے فتنے دا مٹھی بند چھڑیا ہے تاکہ نہ کوئی غیر محرم عورت مرد نو ویکھے نہ کوئی مرد عورت نو ویکھے ہر کوئی آدھے آدھے راہ جاوے آدھے آدھے کم جاوے خبردار ایک دوجے نو ویکھنا نہیں جدوں ویکھو گے نہیں جنہاں دی خواہش کیویں ہو توجہ پتہ لگیا رب سونے نے پہلا اصول دسیا ہے بھئی ویکھنا ہی نہیں کسی نو ویکھنا ہے حضرت فضل رضی اللہ تعالی عنہ سرکار نبی پاک سرکار دے پیچھے حجت الوداع دے موقع تے آپ جڑا نا جی آپ دے کول بیبییاں آ رہی سن مسئلہ پوچھن واسطے ایک بی بی آئی ہے حضرت فضل رضی اللہ تعالی عنہ سرکار دی نگاہ ادھر پئی بی بی بابا کو خوبصورت سی ادھر جدوں نظر پئی نبی پاک سرکار نے توجہ فرمائی آپ نے انج چہرہ مبارک پکڑیا تے فرمایا این موڑ کے فرمایا غیر محرم عورت نو نہیں ویکھی دا آرام ہے ساڈی شریعت وچ کتنی اچھے دلیل دیواں حدیث دی کتاباں کھولو تیرا وقت مک جائے لیکن میرے موضوع ایک باب بھی پورا نہ ہوئے توجہ مولا علی پاک سرکار بخاری مسلم کی روایت نبی پاک سرکار فرمایا اے علی پہلی نظر بندے واسطے معاف ہے پہلی نظر بندے واسطے معاف ہے تے دوسری نظر جرم بندی ہے تے نبی پاک سرکار نے ایک دوسری کتاب حدیث دی بلکہ تفسیر در منصور جڑی حدیث لکھی ہے وہ امام جلال الدین سیوطی رحمہ اللہ تعالی علیہ توجہ آپ سرکار فرماتے نے فرمایا تیسری نظر میری حلال تیسری نظر کی ہے بولیا پہلی نظر معاف تے دوسری جرم تے تیسری توجہ
ہن ایک نکی جی گل سناواں بھی نظر ہلاکت کیویں بن جاندی. اچھی بولو سبحان اللہ. فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا دور ہے. آپ دے دور مبارک اندر اذان ہو رہی ہے. اچھا خیر توجہ لڑا سبحان اللہ. فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا دور ہے. والے من خاف مقام ربی جنتان آیت دی تفسیر دے تھلے اس دی تفسیر دے اندر کئی مفسرین کرام جنہاں دے حوالے میں نہ گندا تھک جاؤں اے روایت جنہاں بیان کیتی ہے. فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سرکار لاجپال آپ دا دور خلافت سی. ایک نوجوان مسجد وچ نماز پڑھن آوندا سی. بیبیاں نوں عمر پاک نے روک دتا سی بیبیاں مسجد تے نہیں آਉਣਾ. بیبیاں گھرے رہندیاں سن. ایک دیار ایک بی بی کسے کام دی غرض نال اپنے دروازے وچ کھڑی ہے. کولوں دی او سونا نوجوان لگیا ہے. جدوں نظر پئی ہے بی بی ویکھیا نظر دا اثر ہویا من وچ کچھ نہ کچھ محسوس کرن لگ گئی. جدوں اگلی نماز یا اگلے دیار روز گزر دے راہ ہوا پیندا نماز پڑھن واسطے اوندے نے. بی بی دی عادت بن گئی او پہلی نظر ہی اثر کر گئی سی. حالانکہ او معاف سی اے دے باوجود او اثر کر گئی. بی بی نے پھر ویکھیا حتیٰ کہ ایک دن مرد نوجوان مسلمان عشاء دی نماز پڑھ کے واپس جا رہا ہے. بی بی او دا انتظار کردی کھڑی ہے. جدوں بی بی نظر ماری ہے پچھوں آواز دیتی مرد گزرن لگیا. آواز دیتی ہے بی بی کہن لگی رب دے بندیا ایک منٹ میری گل سن. مرد سمجھا بھی خبر ہے کسی بی بی نو میرے نال کم ہے کوئی ہو سکتا ہے دی ضرورت ہوے میں دی خدمت کراں کوئی کم آ جاواں. مرد پیچھے مڑیا اونے گل سنی اگوں ویکھیا نوجوان عورت خوبصورت ہے. او بی بی نے اس نوجوان مرد نو دعوت دتی گناہ دی دعوت دتی زنا دی دعوت دتی. آخر بندہ نفسانی ہوتا ہے. بندہ آنکھیں لگ گئی ایک قدم چکیا ہے. ایک قدم چک کے جدوں اگے دھڑیا ہے نال ہی رب دا خوف دل تے تاری ہو غش کھادا ہے ڈگا ہے روح پرواز کر گئی. غیرت والےاں دی گل پہ سناؤنا مرد جناب علی ڈگیا بے ہوش ہویا مر گیا. عورت دیکھا فوراً نس گئی دوڑ گئی تاکہ میرے اتنے کوئی تہمت نہ لگے میں بدنام نہ ہواں. غیرت والیاں بیویاں دی بدنامی تو بھی ڈردیاں نے. بھاوے نگاہ دا کم بھی کھایا ضرور سی لیکن توجہ بی بی لوگ گئی. پیو ویکھیا لے میرا پتر نماز پڑھ کے نہیں آیا. کافی دیر ہو گئی. پیو اٹھیا ٹریا راہ تے آیا ویکھیا گلی دے وچ منڈا فوت ہویا چکیا گھر لے گیا ہے. گھر لے جا کے نوایا دعایا جنازہ پڑھایا دفن کر دیتا ہے. بچہ دفن ہو گیا. عمر پاک سرکار جدوں سویر اگلے دن آپ سرکار نظر ماری فرمایا یار ایک نوجوان آندا سی نماز پڑھن. ادھر ویکھ ایسا جڑا امام جدوں ویکھے کسے نمازی نو نوجوان نو جوان بھی سونا ہوے تے مڑ رب دی عبادت بھی سونی کردا ہوے جے امام حلال دا ہوے تے ضرور اودے نال پیار کرے گا. توجہ ہن جناب علی کی بنے فاروق اعظم پوچھیا اگوں جواب دے والی عوام صحابہ انہاں نے دسیا یار عمر پاک رات او بندہ فلانی گلی دے وچ فوت ہویا پیا سی. پیو چکیا تھا جنازہ پڑھ کے دفن کر دیتا. آپ سرکار نے تلاش شروع کر دیتی.
متا اس نبی دے غلام نو کسے قتل کیتا ہوئے، کسے گھوٹو دیتا ہوئے علی یاد باللہ، یا کسے قتل کیتا ہوئے، سبب ملے وجہ ملے، اے دے فوت عمر دی وجہ کی ہے؟ عمر پاک جدوں پوچھنا شروع کیتا ہے بی بی ڈری، ڈر آیا، پتہ ہے کانے نوں کان کھڑکدا ہے، بی بی ڈر گئی، او کہن لگی ہن عمر نوں پتہ لگ جانا ہے، تے جدوں عمر نوں آپے پتہ لگ گیا پتہ او دے قصاص وچ مینوں قتل نہ کر دے، لہذا بی بی ڈردیاں عمر پاک کولے گئی، جا کے ہاتھ بن کے عرض کر دی لاجپالا اوے سونیا میری عزت رکھ لے، میری عزت رکھ لے، میں ایک نگاہ جو ویکھیا سی، نگاہ دا ایڈا شیطانی فتنہ سی، میں اودے تے فریفتہ ہو گئی، اونوں دعوت دتی، جدوں دعوت دتی اونے قدم چکیا، خوف خدا نال غش کھاتا ٹکیا ہے، جان دے گیا ہے، میں ابھی عزت لکا کے گھر وڑ گئی ساں، مینوں معافی دے دے، میں کوئی گناہ نہیں کیتا، صرف گناہ دا ارادہ کیتا ہے۔ فاروق اعظم رضی اللہ تعالی عنہ لاجپال آپ نے گل سنی، صحابہ نو فرمایا چلو یارو مینوں اودی قبر تے لے چلو، مینوں قبر تے لے چلو، قبر تے عمر پاک گئے، جا کے سد ماریا، قبر تے کھلو کے قبر والے مردے نو سد ماریا ہے، پوچھا اور رب دے خوف نال مرن والیا کیا رب تیرے نال وعدہ وفا کیتا ہے کہ وعدہ کیڑا سی؟ رب سونے وعدہ فرمائے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، فرمایا جڑا رب دے خوف نال مردا ہے انہوں دو جنتاں ملدیاں نے۔ عمر پاک نے قبر تے آواز دیتی اے مرن والیا مینوں دس تے صحیح رب تیرے نال وعدہ پورا کیتا ہے کہ نہیں؟ قبر دے وچوں بول کے جوان کہندا ہے رب مینوں دو جنتاں دے کے ادا وعدہ پورا۔ یارا حسن دیکھے اوے تو رو لیوئی حسن دیکھے اوے تو رو لیوئی تینوں دتا کس دلاسا عمر بندے دی وہ ایویں گزری گزری وہ عمر بندے دی ایویں گزری جویں پانی وچ پتاسا ساری ساتھی تینوں سٹ کٹے جتھے پرت نہ سکسے پاسا مالک تھی لکھا منگسی منگسی مالک تھی لکھا منگسی باہو رتی گھٹنا مسا دو گلاں دی تصدیق ہو گئی۔ توجہ پہلی گل جو بی بی جیڑی گل سنائی سی قبر وچوں مردے نے جواب دے دتا ہے او بی بی دا دامن پاک کسے سزا دی حقدار نہیں،
تے دوسری گل رب جڑا وعدہ کیتا ہے انہیں سچا فرمایا، تصدیق ہو گئی بندہ واقعی خوف خدا نال مریا ہے۔ توجہ نتیجہ کڈا اس گل دا، نبی پاک سرکار فرمایا خیر القرون قرنی ثم یلونہم ثم یلونہم ثم یلونہم، فرمایا سارے زمانے وچ میرا زمانہ سب تو والا ہے، تے میرے زمانے تو بعد میرے صحابہ دا زمانہ، پھر تابعین دا، پھر تبع تابعین دا، اے زمانے چنگے نے۔ تے میں گل پہ سناؤنا نبی پاک دے زمانے تو بعد صحابہ دے زمانے، صحابہ دا زمانہ ہوے، صحابہ دا زمانہ ہوے تے آخر اے نوجوان مرد تے عورت اے بھی تے صحابہ دی اولاد ہی ہونے، تابعین نے، چنگے زمانے دے لوگ نے، لیکن نگاہ دا فتنہ جو پھیلیا ہے نبی دے صحابہ دی اولاد بگڑ گئی، بی بی بگڑ گئی، دل وچ فرنا بہ گیا، محفوظ رب رکھیا کیونکہ وہ حفاظت کرن والا ہے۔ توجہ ادھر ویکھو سجنا، اتوں بندے دے دل وچ بھی خوف خدا سی، اے باوجود آخر بی بی ڈرن والی سی، اے باوجود چنگے زمانے وچ ایڈا فتنہ پھیلیا ہے، صرف نظر دے نال ایمانداری دے نال دس، او جتھے جتھے اج اساں دی اکھاں نال ویکھدے پئے کئی پیراں تے مولویاں نوں جنہاں کول کتی کھوکھوئی نہیں بچدی، مسلمان نوں تذکرہ آدیاں نگاہاں نال نظر مار کے آدے ماحول معاشرے وچ ویکھ ایڈی بے غیرت قوم ہو گئی، بکریاں نال دینا، کھوتیاں نال دینا، کتیاں نال دینا پیا کردے نے، ایمانداری دے نال دسیا مسلمان دی دین عزت کرے۔ جاہل کٹے اگوں بحث کرنا شروع ہویا، اے نہیں کری آدے کول پیر ایویں کوڑ مار گیا، میں کہا عالما نبی دی شریعت تے چلن نال کدے گھاٹا نہیں ملدا، کدے گھاٹا پوے تے سمجھی شریعت۔ منچرا باد ایک مدرسے وچ چل میرے نال، تاریخ دیاں گواہیاں تینوں دیواں، اخباراں وکھاواں، 18 لڑکیاں مدرسے عورتاں دے وچوں زنا دے نال حاملہ سن، او دے اوتے حکومت نے پابندی لا دتی، بین لا دتی۔ اج کئیاں سالاں تو بعد اوہ ملا ہٹ کے دوبارہ محترم بنیا ہے، اوویں ہی رنڈاں پڑیاں پیاں نے۔ اے قوم دی غیرت کتھوں مر گئی؟ سارے علاقے والوں نوں جڑی گل دا پتہ ہوے پھر ادی عزت دا جے قدر نہ جانے تے قسم خدا دی پھر انہاں دی لٹی جی جاندی ہے۔ آخر رب دی ہاتھ بن کے میں گزارش کرنا یار، اساں جو روکنے ہیں بھی مسلمان آدیاں دیاں سکولاں وچ مدرسیاں وچ کدرے بھی پیراں دے آستانیاں تے اگاں پیچھے نہ چھڈن، صرف گھریں رکھن۔ ایمان نال میں ایک سوال کرنا ہے، ایمان نال دسیا جے مسلماناں دیاں دیاں آدے گھریں بہ جان گیاں، اساں جڑے چشتی دے جوڑے چکن والے فقیراں دے اساں تانوں روک دے پئے، ایمان نال دسیا جے سانوں روکن والیاں نوں تہاڈی بچی دے گھریں بہن نال کوئی فائدہ ہونا نہیں یار؟ بھئی کوئی فائدہ سانوں، تہاڈی بچی تہاڈی عزت گھریں محفوظ ہو، ساڈا ذاتی فائدہ کی دسو؟ کوئی فائدہ ذاتی نہیں۔ اچھا اللہ نہ کرے، اللہ نہ کرے، ہزار وار میری توبہ، رب سونا ہزار وار دی رحمت دی پناہ بخشے، مسلمان دی عزت بچاوے۔ جے کسی مسلمان دی عزت لٹیج گئی، ایمانداری نال دسیا ہے سانو ظاہری گھاٹا کی، سانو کی جیڑا آخدا ہے مدرسے گھلو، اونوں تے پتہ ہے میں پھائی لا کے بیٹھا، جے نہ آئی تے میرا نفس تے شیطان راضی نہیں ہونا، اونوں تے فائدہ ہے، او دے نفس دا، بدبخت دے نفس دا فائدہ ہے بھئی آوے آوے آوے، لیکن ایمان نال دا سانو کی فائدہ تینوں روکے دا؟ صرف اکو فائدہ ہے، صرف اکو فائدہ ہے، اساں آدھا فرض پورا کران گے، رب سونا ساڈے تے راضی ہو جائے بس۔
سیانے کہندے نے ادھر ویکھ دوجا فائدہ بھی چلو دس دینا سیانے کہندے نے بندہ پرائی عزت بچاوے تے اللہ اون دی عزت بچاوے اے اللہ دے بندیا اساں پرائیاں عزتاں نو خدا دی قسم رکھ دے تے بچا کے پھرنے ہاں رب سونا آدے پاک حبیب دے جوڑیاں دا صدقہ تے دین دا صدقہ ساڈیاں عزتاں نو ہی محفوظ فرماوے گا اس چگڑ جہان دے کو میں پوچھنا او چگڑا جے عزت لٹیوے گی تے تیری جے بچے گی تے تیری نہ تیری لٹی نال سانو فائدہ نہ تیری جناب بچن نال سانو فائدہ تیرے رک جاون نال جے فائدہ ہونا ہے تے صرف اینا اللہ رسول دی بارگاہ وچ اجر مل جانا ہے تے ادھر دیکھ اسا اس اجر پیچھے رونے ہاں تے مولوی جڑا مدرسے کھول کے بیٹھا ہے او لعنتی تیری عزت لٹن دے چکر وچ ہے افسوس والی گل ہے جڑا عزت دا دشمن ہے اونوں سجن بڑائی کھوتا ہے جڑا عزت دا سجن ہے او دشمن ساڈے امام اہل سنت فرما گئے نے سونا جنگل رات دیری چھائی بدلی کالی ہے سونے والوں جاگتے رہیو سونے والوں جاگتے رہیو چوروں کی رکھوالی ہے سونے والوں جاگتے رہیو چوروں کی رکھوالی آنکھ سے کاجل صاف چرا لے یارو چور بلا کے ہیں تیری گٹھڑی تاکی ہے تیری گٹھڑی تاکی ہے اور تو نے نیند نکالی سونے والوں جاگتے رہیو چوروں کی رکھوالی چوراں پرواری عزت بچا لے ایمان بچا لے دین بچا لے دنیا بچا لے چلیا جے تو ساڈے آکھے نہیں لگے گا ساڈا کی جانا ہے اساں تے حق پورا کر دیاں گے لیکن کل قیامت والے دن بلکہ دنیا اوتے جے عزت لٹی گئی ذلیل کیوں ہوے گا تے کل قیامت والے دن محمد پاک جدوں کہ بیان فرمایا رب سونے نے عذاب دینا ہے تینوں دے گا سانوں ایک اکھ دا فتنہ رب سونے نے دوسرا قاعدہ بنایا دوسرا قانون دسیا سناواں قرآن ذوق نال بولو ذرا سبحان اللہ ادھر ویکھو سونیا رب تعالی جل مجدول کریم مولا دا پاک کلام 22واں پارہ اونچی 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 رب تعالی جل مجدول کریم مولا فرماوندا یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذلک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما یہ نگاہ اٹھ ہوئی جاوے وہ اتفاقی پہلی تے رب سونے نے اگوں فرمایا ہے سورۃ الاحزاب آیت نمبر 59 ترجمہ چاہو اعلی حضرت امام اہل سنت دا تے پڑھ کے اونوں ویکھو جے میری گل ہوے جھوٹی تے میں آکھیا میں خون معاف کراں گا تے جے بھراوا گل بھی ہوے سچی تے نری دھار جس مول کرنا ہوے مکالا ملنا ہوے شادی کی تکلیف مڑی رکھے
رب سونے فرمایا اے نبی غیب دی خبراں دین والے قل ازواجک فرما دے آدیاں بیویاں نو و بناتک آدیاں بیٹیاں نو و نساء المؤمنین مومناں دیاں بیبییاں نو مومناں دیاں عورتاں نو یدنین علیہن من جلابیبہن آدیاں چادر دا حصہ آدھے چہرے تے پا کے رکھن آدھا چہرہ لکا کے رکھن زیادہ چہرہ لکا کے رکھن گیا ذالک آدھنا این یعرفن فلا یؤذین یہ گل بڑی نیڑے ہے سیانیاں جاون تے جدوں سیانیاں جاون گیا اس ویلے اے تکلیف نہیں دتیاں جاون گیا یعنی انہاں نو کوئی تکلیف نہیں دے گا. تفسیر ابن کثیر تفسیر مظہری اے تھلے پیاں نے دو میں انہاں دے حوالے نال تبیان القرآن تیسری انہاں ترواں دے حوالے نال میں جڑی گل پیا کرنا خدا دی قسم ہے کوئی بندہ میں جھوٹا ثابت کر دے دکھاوے تے میں پوچھا ویکھاں کیڑا آخدا ہے نبی سونے دا اے اوتے نازل ہون والا قرآن تے دے پیچھے جڑی اس دی شان نزول آیت ہے او جھوٹی ہن کی بنیا ایدے میں قبلہ انشاءاللہ کفر نہیں چھڈاں گا ایتھے جڑے بیٹھے نے نہیں چھوڑے انشاءاللہ کوئی نہیں بولے گا. توجہ ہن بنیا کہ اے آیت نازل کیوں ہوئی شان نزول کی یہودی سن اس وقت مدینہ شریف وچ رہندے سن تیسری سنہ ہجری وچ آیت نازل ہوئی کتنی وچ تیسری سنہ ہجری وچ یہودی بھی رہندے سن وچ مدینے دے معاہدے ہوئے سن یہودیاں دے فساق فجار تے بے غیرت مرد جدوں عورتاں مسلماناں دیاں کوئی لونڈیاں کوئی آزاد عورتاں جس نے نکلدیاں سن باہر شام نو ہنیرے پے اے جویں اپنے گھراں چ لائٹرین نہ ہوے تے آدی حاجت پوری کرن واسطے بیبییاں باہر چلیاں جاندیاں نے ہنیرے وچ سویرے منہ ہنیرے گئیاں بھئی تاکہ ویکھے بھی کوئی نہ تے آدی حاجت پوری کریں انج بیبییاں سویرے یا شام نو جاندیاں سن اکثر شام نو او یہودی فساق فجار لعنتی ٹولا او کی کردے سن کہ لونڈیاں جیڑیاں ہوندیاں سن نا لونڈیاں انہاں نو چھیڑ خانیاں کردے سن لونڈیاں نو او چھیڑ خانیاں کردے سن. ایک دن کسے مسلماناں دی آزاد بیبی نو او چھیڑ خانی کر بیٹھا کوئی ہنیرا سی بندہ دسیا پیا نا بی بی واپس گئی غیرت والی سی کئی تساں ویکھو گے بابا فرید دربار تے پھردیاں ہوئیاں انج دی جنہاں نوں موڈے مجڑ تے کچھ نہیں کہندی پتہ نہیں کی لوکی کہہ کے ٹر جاندے لیکن وہ کچھ نہیں کہندی میں انہاں دی گل نہیں کردا میں تے صرف غیرت والیاں دی گل کرنا وا مومنہ عورتاں غیرت والیاں سن جا دے شوہر کے چیکی اج مینوں کسے تنگ کیتا ہن بندہ نہیں لبیا لیکن شاہی غصے چان کے او سکیا جڑا مینوں ہن شام دے پیچھے نہیں گیا فلانے ٹائم بڑھ جاں گا. نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم نو خبر پہنچی سونے نبی پاک سرکار صلی اللہ تعالی علیہ وسلم تے رب تعالی جل مجدہ الکریم مولا نے قرآن نازل فرمایا علیہ السلام دا دور پہلا ہے ابتدائی دور ہے طاقت اکٹھی نہیں ہوئی اس واسطے انج کر او رسولا انہاں یہودیاں دے نال حل لڑنا ٹھیک نہیں ساڈیاں حکمتاں دے تقاضے نے لہذا انج کر آدیاں بیبییاں نو کہ آزاد بیبییاں پردے پا لین تاکہ انہاں دا اگلے نو بھی تے ہر کسے نو پتہ لگ جاوے کہ مسلماناں دی آزاد بیبی ہے کوئی چھیڑے گا نہیں تے جڑا چھیڑے گا مرو نو وڈیا جائے. ہن پتہ جو نہیں لگیا بھی کون وڈ گیا تانوں تے پتہ نہیں لگیا تے شریعت ظاہر دیندی ہے گواہ منگدی لہذا ہن انج دا کام سونیا انہاں نو پردے پوا دعا اصول کیڑا پردہ پاون والا بولو تے صحیح او عزت بچاون دا پہلا اصول نگاہاں جھکاون مرد بھی تے عورتاں بھی لیکن جدوں پردے دی واری آئی ہے تے رب سونے نے عورتاں نو دتا ہے مرداں نو کیونکہ باہر جاتے محنت مزدوری کماونا دفتراں وچ کام کرنا اے مرداں دا کام ہے رب رناں نو دتا ہی
تے او بندہ کیڈا دلیل ہے جڑا رب دے آکھے نہ لگے تے انگریز دے آکھے لگ کے چوری کھڑا ہو۔ اے فتنہ ہن تساں اندازہ کرو، حضور دیاں صحابہ لونڈیاں ہون یا آزاد ہون، مسلمان دیاں عورتاں صحابہ رسول دیاں تے خیر القرون کرنی بھی ہے، زمانہ سارے تو سونا تے ایمانداری نال دسی اوتھے پردے تو بغیر عزت بچدی معلوم نہیں ہوئی۔ رب سونے نے فرمایا ساڈا قانون ہے تے عمل کرو، پردہ پا لین، بیبییاں پردہ پا لین۔ ہن جدوں پردہ پاون گیا فلا یخزین، انہاں نوں تکلیف نہیں دتی جاوے گی۔ ادھر ویکھ او دور تے او دور سی، وعدہ لا شریک دی قسم ہے اس 14ویں 15ویں صدی دے وچ بھی اگر کوئی بی بی برقع پا کے صحیح پردہ کر کے ٹوپی والا برقع پا کے جا رہی ہوے، کسے بے غیرت بندے دی جرأت نہیں پیندی ہو کسے مسلمان دی عزت نو ویکھ جاوے۔ جے کوئی تاڑے گا ویکھے گا تے اونوں جڑے فیشن کالے کالے اکھ مار پاون دیاں یا ایویں پھردیاں ہون۔ رب دا کلام ویکھ کے دا سچا 1500 سال بعد بھی جڑی برقع پا کے جاوے پردہ کر کے جاوے، رب سونا اونوں کسے دے یعنی تکلیف دیون دیندا ہی نہیں۔ تے بی بی مسلماناں دی غیرت والی اوہ ہوندی ہے جنوں جے کوئی چھیڑے تے تکلیف ہوے۔ دعا سن دسیا رب دے قرآن وچ عزت بچاؤ پردہ پا لو سونے اور پردہ پا لو، فرمایا پردہ تے پا لو لیکن خبردار بلا ضرورت آدھے گھروں نکلنا بھی نہیں۔ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى۔ خبردار بیویاں دے گھرے بیٹھیاں رہو، باہر نہیں نکلنا، باہر نہیں نکلنا۔ ادھر ویکھ 22واں پارہ سورۃ الاحزاب دی آیت نمبر 31 شروع ہو رہی ہوں میں جتوں پڑھن لگیا، اگلی جڑی پڑھی سی وہ 32 سی، 32 لوگ گئی 33 شروع ہوئی ہے۔ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ تو توجہ میں ہن 31 تو شروع کرن لگیا۔ رب دے کلام دا پورا معنی سمجھ تینوں پتہ لگے رب سونا تیریاں میریاں عزتاں دا رکھا کھڑے وے، حفاظت میں کرنا چاہتا ہے، لیکن آپا بھولے جڑا رب دے آکھے نہ لگے آدھے آپے ہی پیراں تے کواریاں مارن والے۔ فرمایا یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی۔ رب سونا فرما رہا ہے آیت نمبر 31 مکی 32 شروع ہوئی، فرمایا اے نبی دیاں بیبیاں، نبی دیاں گھر والیاں، تساں عام عورتاں دے نال دیاں نہیں، توجہ میرے لے، عام عورتاں دے نال دیاں نہیں۔ خبردار جدوں کوئی پردے دے پچھوں آن کے کسے وجہ نال تانوں جواب دینا پوے کسے گل دا، مجبوری نال باہروں کوئی بندہ سد مارے تانوں جواب دینا پوے تے فرمایا پھر اونوں ڈلے لہجے نال پاجی اوندے نے آ جاندے بیٹھ جاؤ چاہ دیا نہ، فرمایا یہ کام حرام ہے۔ فلا تخضعن بالقول، فرمایا نرمی نال گل نہیں کرنی، سختی نال کرنی، اگلا بندہ آواز سنے تے اونجے ہی ڈر جاوے، بی بی تے اونجے ہی سر پاڑو۔ اگوں اگلی آیت فرمایا وقرن فی بیوتکن، تے گھریں بیٹھیاں رہو، ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی، باہر نہ نکلیا جائے، خبردار باہر نہ نکلیا جائے۔ توجہ تمام مفسرین کرام اس گل تے اتفاق ہے کہ اتنے نبی دیاں گھر والیاں نوں مخاطب کیتا ہے تے نال نبی دی امت بھی اے دے وچ شریک ہے۔ نبی پاک سرکار دی امت بھی گھرے ہی بیٹھ جاوے، امت دیاں ساری عورتاں گھرے بیٹھ جان، صرف بیبییاں واسطے حکم نہیں بلکہ ہر مسلمان عورت واسطے حکم ہی ہے گھرے بیٹھ گھرے بیٹھ جاوے تے نرمی نال گل نہیں کرنی، سختی نال گل کرنی ہے۔ توجہ
جے کوئی شاید مارے کرے مار بندہ نہ بیٹھا ہوئے بولنا بامرے مجبوری پہ جاوے تے سختی نال انج بول بھی اگلا بندہ او تما نہ کرے ہرس نہ کرے او دے دو اکھ بی بی سختی بڑی ہے ایویں جان کے ہی پساونی لہذا او نفرت کردا ہویا ٹر جاوے کیوں جو نو آدی بی بی دے کولوں میٹھے میٹھے بول ملن گے تابے داری ملے گی پرائی بی بی کو جدوں جھڑکاں پینی ہو سکھے چل آدی دے کول ہی چلیے بھلیا لوکا کیڑی لوڑ ہے میں پرائیاں جھڑکاں جا کے کھائیے توجہ نہیں فرمائی رب سونا ایڈا کریم توجہ کوئی گل نہیں اگوں ایک گل آندی پئی سارے بولن گے انشاءاللہ اونچی آپ ادھر ویکھو سجنا رب تعالی جل مجدہ کریم مولا فرمایا گھرے بیٹھے رہے تے تمام مفسرین کرام دا اتفاق اس گل دے اوتے اے مسلماناں دی عورتاں واسطے بھی حکم نال ہی آیا لہذا مسلماناں دی عورتاں گھرے نہیں بیٹھے فلا تخضعن بالقول تے نرمی نال جواب نہیں دیون سخت بولن کیونکہ مت کوئی آواز سن کے تے او دا دماغ خراب ہوے لہذا تساں ایڈیاں کوڑیاں بولو بھی او دا دماغ ٹھکانے لگ جائے تے بیٹھیاں گھرے رہو او مسلمان دی بی بی دے گھروں نکلے دی باویں جدھر جاوے گھروں نکلے گی تے ضرور فتنہ بن جائے ایک میٹھیاں میٹھیاں دی لکھی ہوئی کتاب دے وچ ایک گل سناون لگا اونچی آپ سبحان اللہ ادھر ویکھو سجنا 61 سالی پہ گئی 61 سالی دے دور وچ ایک بی بی ہے او دے بچے نے 61 سالی دی وجہ تو بھوک پہ گئی بچے بھوکے بل بناون لگ پے روون لگ پے اما نو کہندے نے اما روٹی لیا بھوک مرنے بی بی ٹری آنڈ گوانڈ پوچھیا دسیا منگیا پھریا چل کسے بان نہیں روٹی لب جاوے لیکن روٹی نہیں ملی وڈے وڈے امیراں دے خزانے ویلے ہو گئے سن روٹی نہیں ملی ہٹا کے چلدے چلدے او بی بی ایک زمیندار کول گئی ہے دروازے تے دستک دے کے صدا دتی ہے میرے بچے بھوکے پیاسے روندے پے روٹی دے دے وہ اگوں کوئی عیاش بندہ بیٹھا سی او سد مار کے کہن لگیا اوے بی بی جے روٹی لینی پہلو میری خواہش پوری کر روٹی لینی میری خواہش پوری کر یہ پرانے زمانے دی وڈکیاں دی گل پہ سناؤں اس دور دا مقابلہ بعد وچ دساں گا توجہ او بی بی جدوں اینی گل سنی ہے غیرت نال پانی پانی ہو گئی روندی روندی او واپس ٹر پئی کہن لگی کی کراں ایک پاسوں بچے مردے لے دوجے پاسوں عزت مردی روندی روندی بی بی واپس آ گئی جدوں گھر پہنچی بچوں دی حالت غیر ہو گئی جڑے نکیرلے بال سن انہاں دی جدوں ایسے مشکل حالات ویکھے کمزوری نال جویں بندہ بے ہوش تے بے جان ہویا پیا ہوندا وے بی بی سوچن بیٹھ گئی آخر ماں سی تے ماں دا جگرا بڑا نرم ہوندا ہے یہ اولاد ہی ایڈی ظالم ہوندی ہے جدوں جوان ہو جاوے او ماں پیو نوں دھکے مار کے بوئے کٹ دیندے نے انہاں دے پیچھے ٹردے نے لیکن خدا دی قسم ہے جڑی ماں ہوندی ہے اودی ممتا اے برداشت بھی نہیں کردی سردیاں دی رات وچ میرا پتر بول کر کے تے گلی تھان تے سوے تے میں سکی تھان تے پئی رواں ماں برداشت نہیں کردی خود گلی تے ہوندی ہے بچے نوں سکے ماواں دے دل نرم گلابو ماواں دے دل
نرم گلابو کدے نہ کرن جدائی اوے پترا دے ہر عیب لکاون تے کدے نہ کرن برائی ادھر ویکھو سجنا ماں ویکھیا پتر بالا نو ویکھیا آخر ممتا سی ممتا دے ہاتھوں ہار گئی ٹری ہے جاؤ سے امیر دا دروازہ کھڑکایا کہن لگیا کون ہے اگوں جواب دیتا جنوں شرط رکھی سی وہ بی بی آئی ہے اس نے دروازہ کھولیا کھول کے آدھے کمرے میں ٹر گیا کہن لگیا حویلی دے سارے دروازے بند کر دے بی بی ٹر پئی حویلی کے دروازے بند کر کے واپس آئیے خوف خدا نال کپ کپی تاری ہو گئی کمڑی چھٹ پئی بندہ پوچھدا ہے تینوں کی بنیا ہے آپ ہی تے آئی ہے آپ ہی آئی ہے ہن کیوں کمبی جا رہی اگوں بی بی جواب دیندی ہے مینوں رب دا خوف اوندا پیا ہے مینوں ڈر پیا لگدا توجہ نہ کہندی ڈر پیا لگدا ہے او کہن لگیا کیا سارے دروازے بند نہیں کر دیتے نہیں آکھیا حویلی دے سارے دروازے تے بند کر دیتے نے پر ایک دروازہ میں بند نہیں کر سکی او کہن لگیا کیڑا دروازہ سی جڑا تیتھوں بند نہیں ہویا میں کر دینا او کہن لگی جھلیا او دروازہ کوئی بند نہیں کر سکدا او کہن لگیا کیڑا دروازہ ہے فرمایا تیرے میرے تے رب دے درمیان جڑا دروازہ ہے اونوں کوئی بند نہیں کر بندے سنیے گل سنیے غش کھاتا ڈگا بے ہوش ہو رب دا خوف تاری ہویا بے ہوش ہو گیا بی بی پانی دے چھٹے مارے بندہ جا گیا جدو ہوش آئی ہے ہاتھ بان کے کھڑا ہو گیا کہنے لگیا بی بی میں قسم چکنا وعدہ اولا شریک دی اج تو بعد تینوں آدھی شکتی پھیر سن تے خبردار جے تینوں کسے شے دی لوڑ پے جاوے تو نہ آویں تو گھرے بیٹھی رہی صرف کوئی بچہ پھیر دینی میں ساری زندگی تیرے بچیاں دی بھی نوکری کرتا مراں گا مینوں معافی دے دے رب تعالی دی بارگاہ وچوں مینوں پکڑنا ہوے اے سجنا رب دا خوف کرنا بندہ او عیاش بھی ایڈا خوف کرنا سی جنوں رب دا نام لیا ہے او ڈرن لگ پیا ہے تے ڈرن لگیا ہے ڈگیا بے ہوش ہو گیا ہے او دے دور وچ او ڈرن والیاں دے دور وچ خدا دا خوف کرن والیاں دے دور دے اندر بی بی آدھا کرو کسے حاجت نال دکھ مردیاں باہر نکلی لیکن اگوں او دی گندی نفسانی نگاہ او دی تلاش وچ سی بی بی نے مساں عزت بچائی ہے رب دا نام لے کے وہ چلیا تے چنگا دور سی ہن پھیلا دور اے دا گندا دور قصور دے اندر پوری دنیا جانتی ہے قصور دے اندر نکی جی بچی 7 سالاں دی آدھے گوانڈ قرآن پڑھن جا رہی سی یہی بہانہ لوکی بھی کردے نے او سجنا قرآن پڑھن جا رہی سی اس بچی نو رستے دے وچوں پھڑیا بے ایمان پھڑ کے لے گیا 4 دن تک او دے نال دیاں کر کے 7 سالہ بچی دے نال اونوں مار سٹیا ہے تے مری نو کچرے دے ڈبے سٹ دتا ہے جدوں بند دے ڈبے چ پئی ہے تازہ ترین خبر ہے وہ علاقے دا جڑا ڈی پی او بے ایمان سی او دا کرتوت اس لانتی نے چکی بھی آپ آٹے لاش برآمد کرائی بھی آپ سارا کچھ آپ کیتا میں جلا جڑے پولیساں تھانیاں وچ لگ کے مسلماناں دی عزتاں نو برباد کر دیو 7 سالاں دی بچی جڑی کسے کام دی نہیں اے او دی بچی نو جڑا لانتی ککا چھٹ ہن بھیڑیا تے لگ گیا ہے اس بچے نو نہیں چڑھدا ایمان نال دس کسے دی نوجوان بچی جاوے تے کون
بتائے کارواں جاتا رہا، وائے ناکامی بتائے کارواں جاتا رہا، اور کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا۔ پر سنے گا کون اقبال کو یہ انجمن ہی بدل گئی ہے، سنے گا کون اقبال کو یہ انجمن ہی بدل گئی ہے۔ نئے زمانے میں آپ ہم کو پرانی باتیں سنا رہے ہیں۔ قوم آخری ہے مولوی یہ تو دکیانو سی خیال والے بڑے پرانے خیال آئے، اب ویکھو تے صحیح اب پرانیاں گلاں سنا تے کی آئی یہ نواں دور ہے، ترقی دا دور ہے، جے سکولاں نہیں بھیجاں گے ترقی کیویں ہوے، جے مدرسے نہیں بھیجاں گے ترقی کیویں ہوے گی، جے شانہ بشانہ نہیں چلے گی ترقی کیویں ہوے گی؟ اوے ظالما اے ترقی لا تے تو کی کرنا ہے؟ تے مسلمان دی تے اجارت دی نیت بنتی پئی۔ ایمانداری نال دسو، ایمانداری دے نال دسیا جی ہے دے میں تقریر کیا بورے والے دے اگلے پاسے بورے والے پمپ اساں تے لان تو آیا، گرمیاں دی گل ہے، وہ تھا پانی پینے واسطے گئے نا تے او 10 روپے دا پلاسٹک والا گلاس اونوں ایڈی لمبی شنگڑی ماری کھڑی، او میں پمپ والے رات دا ٹائم سی ویلے سا، او میں اونوں سدیا جڑا کھیڑے پے گیا، میں آکھیا یار بھاؤ راں جی مولوی صاحب خیر، او میں آکھیا یار اے گلاس نوں بن کیوں چھڑیا؟ آندا مولوی صاحب تینوں کی دساں یار ایمانداری دی گل ہے، اسی بڑے پریشان ہیں، روزانہ 10 روپیاں دا گلاس نواں لے تے رکھنے تے لانتی کوئی آندا ہے پانی پیندا ہے نالے گلاس چک کے ٹر جاندا جیب وچ پا کے، میں سنگلی تاں لا رکھی ہے 10 روپیاں دا گلاس ہے، 100 روپے دی سنگلی لیاندی ہے، اینوں بن چھڈیا لے ہن کئی دیاں تو اے ٹکیا کھڑا۔ او ایمان نال دسو جیڑی قوم دے وچ ایڈی خلیز تے گندی قوم بن گئی ہوے، 10 روپے دا گلاس شبیل والے پانی تے جتھے مفت پانی ملدا ہے، شبیل والے پانی تے 10 روپے دا گلاس جے بچاونا ہوے تے 100 دا سنگل مارنا پوندا ہے۔ افسوس والی گل ہے 10 روپے بچاون دی، 10 روپے دا گلاس بچاون دی فکر تے لگ گئی ہے، لیکن اس قوم نو آدھی لکھاں کروڑاں ارباں خرباں دی عزت بچاون دی فکر نہیں۔ ایمان نال دسو داں دا گلاس سستا ہے کہ عزت ہو؟ آپ تے عزت ہی بنائی کھڑوتے ہیں ویسے، خدا دی قسم مسلمان دی عزت ایڈی قیمتی ایڈی انمولی، ادھر دیکھ میں ایتھے ہن تینوں دسدا پیا بھی میرے سر نو بڑی تکلیف ہے، میں بڑا اوکھا بولدا پیا، نبی پاک سرکار دے فرامین سناواں بلکہ سنا ہی دینا، ذوق نال بول ذرا سبحان اللہ، بلکہ پہلو ایسی کتاب دے وچوں ایک دو فرامین جڑے نے او جناب نو سنا دینا تے پھر اس تو بعد جڑا نا جی حدیث مبارکہ دی کتاب میں کھولاں گا تے انشاءاللہ العزیز او دے وچوں بھی اس کتاب دا صفحہ نمبر 301 میٹھے میٹھے دی لکھی ہے پردے کی فضیلت اور فرضیت، صفحہ 301 دے وچ توجہ نال بول سبحان اللہ، صفحہ نمبر 301 دے اوتے حدیث مبارکہ لکھی ہے، نبی پاک صاحب الاولاد صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا عورت واسطے اونچی بول رہا
عن ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما ان نبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم قال للمرأة ستران القبر والزوج، فرمایا سونے نبی پاک نے بی بی واسطے لکن دے دو ہی مقام نے، لکن واسطے دو ہی مقام نے، پہلا مقام شوہر دا گھر ہے، دوجا مقام قبر۔ اور لکن دے دو ہی مقام نے، تیجی تھان تے عزت بچ نہیں سکتی۔ شادی ہون تو بعد شادی تو پہلو آدھے پیو دے گھر وچ، آدھے بیاہ دے گھر وچ توجہ، تے شادی تو بعد آدھے شوہر دے گھر دے اندر بی بی واسطے دنیا تے لکن دا کوئی مقام ہے جڑا شوہر دا گھر ہے۔ تے سونے پاک رسول نے فرمایا کنز العمال جلد دوسری صفحہ نمبر 171 دے اوتے انہیں حدیث مبارکہ نقل کیتی ہے۔ نبی پاک سرکار نے فرمایا لکن دے دو ہی مقام نے، پہلا شوہر دا گھر تے دوسرا قبر۔ کی مطلب؟ یا تے بی بی شوہر دے گھر وچ رہے گی تے جدوں ایتھوں نکلے گی سیدھی قبر نوں جاوے۔ اس تو علاوہ دوسری تھان تے بچ نہیں سکتی۔ کنز العمال دی ایک اور حدیث مبارکہ سنا دینا، اونچی بول ذرا سبحان اللہ۔ عن میمونہ بنت سعد رضی اللہ تعالی عنہا مرفوعا ما بین امرات تخرج فی شہرۃ من الطیب فینظر الرجال الیہا الا لم تزل فی سخط اللہ حتی ترجع الی بیتہا۔ سونے نبی پاک سرکار فرمایا، حضرت میمونہ بنت سعد رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دیا نے، سونے نبی فرمایا جیڑی بی بی خوشبو لا کے لوکاں نوں وکھاون واسطے باہر نکلدی ہے اللہ تبارک و تعالی دا غضب گھر وچ داخل ہون تک او دے تے پیندا رہندا۔ میں تو اس دن بھی 3 گھنٹے یہ نہیں آن گن حدیث سنا تے گیا سا، اج بھی سنا پیا، گھر چ رہن دیا حدیث میں سنا پیا۔ مولوی نو آ کوئی باہر کڈن والے نہیں سنا میں جو اینی دیر کھپیا کھڑا تیرے نال، جیڑا نام مراد بےہودہ بندہ تیری عزت دا دشمن بننے واسطے اے گل کردا ہے، وہ تے قرآن حدیث سنا دے نا، تو بھی قرآن کڈ کے لایا، چلو اللہ دا قرآن تے نہیں ملدا تے انگریز کولوں کوئی نواں بنوا کے لایا آدے ابو کولوں، اونوں آکھ بھئی کوئی پڑھ کے سناوے، سکولے جایا کرو، مدرسے جایا کرو، دفتر جایا کرو، اور کوئی قرآن تساں بھی پڑھ کے سناؤ، میں جو سنانا پیا وکرنا فی بیوتکم گھرے بیٹھ کے۔ لیکن ہم آہ بھی کرتے ہیں تو ہوتے ہیں بدنام، کوئی کر ڈالے قتل بھی تو چرچا نہیں ہوتا۔ کوئی ایسا لوکاں دی عزت بچاون واسطے بولیے، لوکی ساڈے دشمن ہو جاندے نے، حکومتاں دشمن ہو جاندیاں نے، کیڑا بے وقوف معاشرہ ہے جڑے عزت لٹن واسطے تیار کھڑے نے، ہزاراں عزتاں کے لٹ کھڑے نے، خدا دی قسم انہاں دے اج بھی حامی بندے نے، تے جڑا عزت بچاون والا ہوے او دے دشمن بندے نے۔ ادھر ویکھو سجنا، او بے وقوف بندہ ہوندا جڑا عزت دے دشمن دے نال یاری لاوے، تے سیاںا اوہ ہوندا جڑا عزت دے سجن نال یاری لاوے۔ تا کر کے ساڈا پیر بہو بول گیا، اچھی بول سبحان اللہ۔ فرمایا نال کو سنگی اوے سنگ کریے اتے کل نو لاج نہ لائیے، تمہیں کبھی تربوز بن دے تمہیں کبھی تربوز بن دے، پاوے توڑ مکے لے جائیے، کام دے بچے کبھی ہنس نہ بن دے،
باوے موتیاں چوگ چگائے کوڑے خون کدی میٹھے نہ باہو باہو کوڑے خون کدی میٹھے نہ باہو باوے سہ بڑا گڑ پائیے گندا جاوے وان ابن عمر ان النبي صلى الله تعالى عليه وسلم قال ان الحياء والايمان قرنا جميعا فاذا رفع احدهما رفع الاخر ابن عمر روایت کر دے مشکات دے وچوں پڑھنا پیا لیکن امام باقی نے شعب ایمان دے وچ بیان کیتی اے حدیث مبارکہ جڑی میں پیش پیا کرنا سونے فرمایا حیا تے ایمان اے دوویں ساتھی نے حیا تے ایمان اے دوویں ساتھی نے جدے وچوں ایمان ٹر جاوے حیا نال ہی لگا جاندا ہے تے جے حیا ٹر جاوے ایمان پیچھے لگا او اخیر درجے دی گل سناواں اونچی طرح بولیا جے سونے نبی پاک سرکار صلی اللہ تعالی علیہ وسلم فرمایا کل عین زانیہ ہر اکھ زانی ہوندی ہے ہر اکھ زانی ہوندی ہے تے جدوں بی بی عطر لا کے باہر نکلدی ہے عطر لا کے باہر نکلدی ہے او بی بی فایا کذا وکذا او بھیڑی بی بی یعنی زانیہ او زانی عورت ہے جڑی عطر لا کے باہر نکلے گھروں عطر لا کے باہر نکلے او گندی بیوی ہوندی ہے ادھر ویکھ تسا جٹ بندے بیٹھے تانوں پتہ ہوندا ہے ڈگی کیڑی نسل دی چنگی ماج کیڑی نسل دی چنگی ضرورت دی چیزاں دا تانوں پتہ ہوندا رب دا دین پہ دستا ہے ڈگی کیڑی نسل دی چنگی ہوندی او مولوی جڑے گھروں کڈ دے نے او نبی دے آکھے لگ کے نہیں کڈ دے بھویں قرآن نماز دے پچھوں کڈن تبلیغ پچھوں کڈن او انگریز دے آکھے لگ دے ساڈا سید اکبر حسین الہ آبادی بھی سانو دس گیا ہے او کہندا ہے انگریزاں دا فتنہ ہے شمشیر و زن کو اب نئے سانچے میں ڈھالیے شمشیر و زن کو اب سانچے میں ڈالیے شمشیر کو چھپائیے زن کو نکالیے اکھے انگریز کہندا ہے مسلماناں دی بیبییاں گھرے بیٹھیاں نے تلواراں باہر نکلیاں تساں انج کرو نواں سچا تیار کرو جتھے بیبییاں باہر نکل آون تے تلواراں لک جاون تاں کر کے اج پوری دنیا وچوں تلوار لک گئی ہے پوری دنیا وچ بی بی باہر آ گئی ہے تاں کر کے اساں کامیابی والے راہ تے نہیں اساں ناکامی والے راہ تے آخری سونے نبی دا فرمان سناو فرمایا لا يدخل الجنت تیوس تے میں تیرے سامنے قرآن پڑھیا ہے کامیاب بندہ جنت وچ جاوے گا جنت دا مالک بنے گا الذین یعرفون الفردوس هم فیہا خالدون او فردوس دا وارث بنے گا جڑا غیرت والا ہوے گا او نماز پڑھن والا تے باقی نشان رکھن والا او ایمان والا بندہ او کامیاب ہوے گا ساڈے سونے فرمایا او جڑا بے غیرت ہوے گا او جنت نہیں بنے گا بغیرت بندہ جنت ہو ویسے اپنا کی ارادہ ہے جڑی عیسائیاں والی تے قادیانیاں والی جنت کیوڑا ایتھے لبدیاں نے
آپ او چاہیے یا اللہ تعالی دی آخرت والی چاہیے؟ تے ہاتھ بن کے آکھاں سن خدا دا نام ساڈا جانا کچھ نہیں، پر خدا دی قسم تیرا رہنا کچھ نہیں۔ اللہ دے بندیا، جتھے ہر شہر دے وچ 500 روپے دے پچھوں عزت فروشی دے کاروبار ہوندے پے ہون، کتاب میرے کولے استاداں دے فیض نال ذریعے وسیلے نال ملی ہے، جس دے وچ انہاں نے دسیا ہے کہ قوم دیاں تباہیاں تے بربادیاں دے سبب سب تو بڑا سبب جڑا ہے وہ زنا کاری تے بے غیرتی تے بے حیائی ہے۔ ہر قوم دے برباد ہون دے انہاں نے کسے لکھے نے، توجہ تے آخر تے اس قوم دی بربادی دا تے ہلاکت دا ایک منظر پیش کیتا ہے۔ او دے وچ اونے اخباراں دے ذریعے نال اونے حوالے دے تے تاریخاں اخباراں دی دس کے فلانی اخبار تے فلانی تاریخ دے وچ اے خبر چھپی ہے۔ او دے وچ انہاں نے دسیا ہے زنا دے کاروبار ہسپتالاں دے وچ، سکولاں دے وچ انہاں نے دسیا ہے جناب علی جناب اے جڑے دارالامان بندے نے انہاں دے وچ زنا دے کاروبار جڑی تھاں تے دفتراں دے وچ زنا، ایئر ہوسٹساں دے زنا، بساں والیاں رناں دے زنا، میں آخنا انہیں کوئی شعبہ نہیں چھڈیا، ہر انہیں انہیاں اخباراں دے حوالے اکٹھے کیتے نے نا، خدا دی قسم ہے جے بندہ پڑھے تے بندے دی عقل دنگ ہو جاوے یار اینی زنا کاری، اے خدا دی قسم ہے تو آدھے ماحول معاشرے وچ نظر مار تے ویکھ بھی اج زنا کتنا عام ہو گیا۔ پتہ لگیا سودا غیرت والا مکیا پیا، تے جویں سیل مین دا کام ہے نا بھئی سودا ہوا دے جڑا دکان تے مکیا ہوے، مولوی دا بھی کام ہے سودا ہوا دے جڑا امت وچ مکیا ہوے، لیکن او مولوی او آپ مولوی او کیویں آکھے جڑا خود سکوٹر پیچھوں مار کے چھڈی ہوگا نال آکھدا کوئی نہیں بیٹا، صبر کرنا پڑتا ہے، علم حاصل کرنے کے لیے پھر صبر تو کرنا پڑتا ہے، عزت لٹی جاوے خیر صبر کرے یہ کیوں؟ علم کیڑا سوکھا لب جائے، اللہ کے دین کے تبلیغ کے لیے نکلو چلو۔ آج کل نئی تبلیغ چل پئی، اگے کردے سن بندے ہن کرن لگ گئے نے بڑھیاں۔ ہاں آپا کسی دا نام نہیں لینا، لیکن میں آکھا پھٹے منہ ہے بندے مر گئے جڑے رنا کول کام لیندے پے جی۔ آج تک اساں تے ہی سنیا نبی دے دین دی تبلیغ مرداں ہی کیتی، یہ پتہ نہیں کتھوں والا دین آ گیا امریکہ برطانیہ دا جدے وچ رنا بھی تبلیغ کردیاں پھردیاں نے۔ ایمانداری نال دس جس ویلے چنگے دوراں دیاں تینوں گلاں سنائیاں نے، انہاں دے وچ گھروں نکلی ہوئی بڈھی او جناب علی بیچاری بامرے مجبوری ہے جا پھسی ہے کسے ظالم دے کول، رب سونے دی عزت بچائی کیوں غیرت والی بی بی سی تے ایمانداری دے نال دسی ایس گندے دور دے وچ اللہ معاف کرے جتے فلماں ڈرامے ہر وقت ٹی وی دے اوتے اکھ مسلمان جناب علی انٹرنیٹ دے اوتے ننگے انگریزاں دی فلماں تھلے سٹ کے تے جناب ویکھے تے روزانہ ویکھتے سمے اس عیاش دے کولوں ایمانداری دے نال دسی کسے مسلمان دی عزت بچ کے جاوے گی، او جڑا عیاش بے ایمان جانوراں تے ڈنگراں دا خیال نہیں کردا۔ پر افسوس والی گل ہے برا، افسوس ہی ہے اور کی کہہ سکتے ہیں۔ اللہ تبارک و تعالی انہاں نوں ہدایت دے تے غیرت عطا فرماوے جڑے آپ بغیرتی تے لگے پھردے نے۔ اللہ تبارک و تعالی ہر مسلمان دی عزت میں ہاتھ جوڑ کے سونے کو دعا کرنا پیا، آدھے حبیب دا صدقہ کسے استے بھی تانا طنز تنقید مقصود نہیں سی، جتنا بھی کوئی جملے میرے میں بولے نے محض اس واسطے کہ تینوں گل سمجھ آ جائے، آدھا سجن دشمن سیاح لگے صرف اس واسطے بولے نے۔ ہن پہلو اذان ہوے گی، نماز ہوے گی تے اس تو بعد انشاءاللہ العزیز ڈیڈ والا کام لنگر بھی ہوے گا اللہ تعالی دی رحمت نال۔ اونچی بولو ذرا سبحان اللہ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ مولا کریم تانوں بنا عمل دی توفیق عطا فرماوے۔ اذان پڑھو بیٹا۔
اس نو آخ جاہل کٹیا